ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الحسنات يذهبن
والمجانبنا السيئات صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی تنہائی شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ رب العزت دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا مالک خالق رازق داتا غریب نواز ہے۔ امگن تلا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال شیما دویر رب دے حبیب امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المجاہدین امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جس عنوان تے گفتگو کرنا چاہنا وہ ہے ایسے عمل جنہ دے کرن دی وجہ تو اللہ رب العزت دی ذات انسان دے صغیرہ گناہاں تے معافیاں دے قدم پھیر دیندے نے۔ دنیا تے ہر انسان دی ایک کوشش ہوندی ہے کہ میرے گناہ اللہ رب العزت دی ذات معاف کر دے وے۔ اسی نماز پڑھنے ہاں اس وجہ تو کہ رب ساڈے گناہ معاف کر دے وے، روزے رکھنے ہاں اس وجہ تو کہ رب گناہ معاف کر دے وے، زکوٰۃ دینے ہاں اس وجہ تو کہ رب ساڈے گناہاں نو معاف کر دے وے۔ لیکن سامعین محترم، میں ایک بات تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا کہ معافی صرف اس بندے واسطے ہے جیڑا بندہ کبیرہ گناہوں تو بچے گا، کیونکہ اللہ رب العزت نے قرآن دے اندر اصول بیان فرمایا ہے، ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما، کہ اگر تسی کبیرہ گناہاں تو بچ جاؤ گے، بڑے بڑے گناہاں تو اپنے آپ نو بچا لو گے، تے جڑے چھوٹے موٹے گناہ نے اے رب تواڈے ویسے ہی معاف کر دے گا اور تانوں جنت دے اندر داخل کر دے گا۔ اس بات دے اندر کوئی شک نہیں کہ نیکیاں گناہاں نو معاف کر دیاں نے، کیونکہ رب نے قرآن دے اندر بیان فرمایا ہے ان الحسنات یذہبن السیئات، نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے، لیکن انہاں لوگاں دے گناہ معاف ہوندے نے جڑے گناہاں نو چھوڑ دیندے نے، گناہاں تو بچن دی کوشش کردے نے۔ آئیے میں چند عمل تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا کہ جنہ دے کرن دی وجہ تو اللہ رب العزت دی ذات انسان دے گناہ معاف کر دیندے نے۔ بے شمار ایسے عمل نے، ایسے اعمال نے جنہ دی وجہ تو اللہ پاک بندے دے گناہ معاف کر دیندے نے۔ آئیے ذرا میں کچھ عمل قرآن دے اندر بیان کرنا چاہنا، قرآن دی روشنی دے اندر بیان کرنا چاہنا۔ کچھ عمل اللہ رب العزت دی ذات نے قرآن دے اندر بیان فرمائے نے کہ بندہ انہاں نو اپنائے گا، اللہ پاک انہاں دے ذریعے انہاں دے گناہ معاف کر دے گا۔ پہلے نمبر تے اللہ رب العزت دا تقوی اختیار کرنا۔ تقوی دا مفہوم سمجھیے، تقوی دا لغت دے اندر معنی اے آ کہ بندہ کسی چیز تو بچ جائے، تقوی دا معنی کسی چیز تو بچنا، اور اصطلاحی معنی اے دا اے آ کہ بندہ اپنے اور جس چیز تو ڈردا ہے او دے درمیان کسی چیز نو ڈھال بنا لے، اور اللہ رب العزت دے کولوں، اللہ رب العزت دے عذاب تو، اللہ رب العزت دی ناراضی تو اور بچن واسطے بندہ اپنے اور عذاب دے درمیان جیڑا کسی چیز نو ڈھال بنا لے، ادا معنی تقوی ہے۔ اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر اعلان فرمایا جیڑا بندہ میرا تقوی اختیار کردا ہے اللہ پاک اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اللہ رب العزت دا قرآن ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ان
اتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم واللہ ذو الفضل العظیم۔ اللہ فرماتے نے ایمان والے ہو، اپنے آپ مومن سدان والے ہو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ رب العزت دا تقوی اختیار کرو، اللہ پاک دا تقوی اختیار کرو گے، رب جیڑا نہ توانو ایسیاں کو حق تے باطل دے درمیان فرق کرن واسطے قوتاں عطا کرے گا، اللہ پاک تواڈے تو تواڈیاں برائیاں دور کر دے گا اور توانو بخش دے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم وکان اللہ غفورا رحیما۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اللہ رب العزت دا تقوی اختیار کرو، اللہ رب العزت دا ڈر اپنے دل دے اندر بہاؤنا، اللہ رب العزت دا تقوی اختیار کرو، اللہ دا ڈر اپنے دل دے اندر پیدا کرو نا، اور سیدھی سچی گل کرو، ایم کرو گے اللہ تواڈے اعمال دی اصلاح کر دے گا، اللہ تواڈے حالات تے عادات ٹھیک کر دے گا، نال تواڈے گناہ معاف کر دے گا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسلہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اللہ رب العزت دا تقوی اختیار کرو، اللہ رب العزت کو ڈر جاؤ، اللہ دا ڈر اپنے دل دے اندر پیدا کرو، آمینہ دے لال دے اتے ایمان لے کے آؤ نا، میں توانو اپنی رحمت دے نال 2 اجر عطا کرانگا اور تواڈے واسطے روشنی تے نور عطا کرانگا، جدے اندر تسی چل کے جنت دے اندر چلے جاؤ گے اور تواڈے گناہاں نوں معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں، اللہ پاک دے قرآن دا چوتھا مقام سنیے نا، اللہ فرماندے نے وَمَن یتق اللہ یکفر عنہ سیئاتہ ویعظم لہ اجرا۔ اللہ فرماندے نے جیڑا بندہ میرا تقوی اختیار کرے گا، میرا ڈر اپنے دل دے اندر پیدا کرے گا، میں اس بندے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیاں گا اور اس بندے نو 2 اجر عطا کراں گا۔ اللہ رب العزت دا جیڑا بندہ تقوی اختیار کردا ہے، کائنات دے لوگوں، اے بہت عظیم عمل ہے تقوی اختیار کرنا۔ اللہ پاک اس عمل دی وجہ تو انسان دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے۔ پرانے وقتاں دے اندر ایک بندہ ایدی موت دا ویلا قریب آیا، ساری عمر اس بندے نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے، ایدی موت دا ویلا قریب آ گیا، اپنے بیٹیاں نو نصیحت کردا ہے، اپنے بیٹیاں کولوں وعدہ لیندا ہے، اے میرے بیٹے ہو، میں تہاڈا باپ ہاں، مینوں کس طرح دا پایا ہے؟ بیٹے آندے نے ابا جی تانوں اسی بڑا اچھا پایا ہے۔ باپ آندا پترو میں ساری اپنی زندگی دے اندر اللہ دی بارگاہ دے اندر کوئی نیکی نے جے
بچائی. مینوں اللہ رب العزت دی ذات دے کولوں بڑا ڈر لگدا ہے اگر میں مر جاواں تے میری جیڑی میت ہے نا میری لاش نو ساڑ کے ایدی راکھ بنا لینی ہے. ادھی راکھ جیڑی ہے خشکی تے بخیر دینی ہے, ادھی راکھ ہواواں دے اندر اڑا دینی ہے. اے مر جاندا ہے ایدی میت نو ایدے پتراں نے دی وصیت دے مطابق جلا دیتا ہے. اللہ اکبر کبیرہ. کائنات دے لوگوں ایک دن آمدی بہت زیادہ تیز آئی ہے. ایدے پتراں نے دی سوا جیڑی راکھ ہے نا ہواواں دے اندر اڑا دیتی ہے, کچھ خشکی تے بخیر دیتی ہے. اللہ رب العزت نے کن کہہ کے اس بندے نو اپنے سامنے حاضر کر لیا. اللہ پوچھتے نے میرے بندیا کیڑی چیز نے کم کرن تے تینوں مجبور کیتا ہے؟ آندا اللہ سونیا میں تیرے سامنے کھڑا ہون تو ڈر گیا سا. اللہ میرے اندر انیاں طاقت ہی نہیں سن میں تیرے عذاباں نو سہ سکاں. اللہ میرے دل دے اندر تیرا ڈر پیدا ہو گیا سی. اللہ فرماندے نے میرے بندے اس عمل دی وجہ تو میرے ڈر دی وجہ تو تیرے دل دے اندر میرا ڈر پیدا ہو گیا. جا بندیا میں تیرے گناہاں نو معاف کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. دوسرا عمل میرے محبوب اللہ رب العزت نے فرمایا جیڑا بندہ آمنہ دے لال دی اطاعت کرے گا رب اس بندے دے گناہاں نو معاف کر دے گا. اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ فرماندے نے محبوب سونیا قل ان کنتم تحبون اللہ, اے محبوب سونیا ان بندیاں نو کہہ دے اگر تسی اللہ پاک دی ذات دے نال محبت کر دے ہو پھر میرے محبوب دی اطاعت کرنی جے, پھر میری اتباع کرو نا, میری اطاعت کرو نا. اگر آمنہ دلال دی اطاعت کران گے تے لوگوں ملے گا کی وائی فتبعونی یحببکم اللہ, اللہ پاک تواڈے نال محبت کرے گا. ویغفر لکم ذنوبکم, اللہ تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے یا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم کفر عنہم سیئاتہم واصلح بالہم. اللہ فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے کے آئے انہاں نے نیک عمل کیتے آمنہ دے لال دے اتے جو نازل فرمایا او دے تے ایمان لے کے آئے. اللہ فرماندے نے میں انہاں دے اعمال انہاں دے عادات اطوار جڑے نے میں انہاں دے درست کر دیاں گا اور انہاں دیاں جڑیاں گناہ نے اللہ فرماندے نے میں انہاں نو معاف کر دیاں گا. اللہ اکبر کبیرہ. کائنات دے لوگوں تیسرا عمل اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر بیان فرمایا جیڑا بندہ اللہ رب العزت دے رستے دے اندر صدقہ کردا ہے اور چھپ چھپ کے صدقہ کردا ہے یعنی ظاہر نہیں صدقے نو کردا ریاکاری تو بچدا ہے صرف اس وجہ تو چھپ کے سجدہ کا صدقہ کردا ہے اللہ میرے تے راضی ہو جائے اللہ میرے تے راضی ہو جائے. چھپ کے صدقہ کرنے والا بندہ اللہ پاک نے فرمایا ان تبدوا الصدقات فنعمائی وان تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير.
اللہ فرماندے نے اگر تسی اپنے صدقے نو ظاہر کرو ٹھیک ہے اچھی بات ہے، لیکن اگر چھپا کے کرو، اگر اینو چوری چھپے یتیماں تے مسکیناں دے نال تعاون کرو، اے بہت اچھی گل ہے، بہت اچھی گل ہے، ایدا صلہ کی ملے گا؟ اگر چھپا کے صدقہ کرو گے رب تواڈے گناہ بھی معاف کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو اے تین عمل میں قرآن دے اندروں بیان فرمائے نے، جیڑا بندہ اللہ رب العزت دا تقوی اختیار کردا ہے، آمینہ دے لال دی اطاعت کردا ہے اور چوری چھپے صدقہ کردا ہے، رب اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ آج چوتھا عمل میں بیان کرنا چاہنا، نبی علیہ السلام دی حدیث مبارکہ، نبی علیہ السلام نے فرمایا، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آمینہ دلال علیہ السلام نے فرمایا، اذا امن الامام فامنوا، اذا امن الامام فامنوا فانه من وافق تأمینه تأمین الملائکۃ غفر له ما تقدم من ذنبه۔ اچھا گل سنو، ایک گل میں اپنی نہیں کر رہا، اپنے باپ دی گل نہیں سنان لگا، اپنے کسے بڑے یا چھوٹے دی گل نہیں سنان لگا، صحیح البخاری دی حدیث ہے۔ کائنات دے لوگو میرے محبوب پیغمبر نے فرمایا، اذا امن الامام فامنوا۔ سورۃ فاتحہ تو بعد جدو امام آمین آکے تے مقتدی بھی آمین آکن، جیڑا مقتدی امام دے نال آمین کہے گا، اگر او دی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی، غفر لہ ما تقدم من ذنبہ۔ میرے آقا نے فرمایا اللہ پاک او دے سابقہ گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے۔ دوسری حدیث میرے محبوب پیغمبر نے فرمایا، پنجواں مسئلہ، پنجواں عمل کیے، آمینہ دلال نے فرمایا، اذا قال الامام سمیع اللہ لمن حمیدہ فقولوا اللہم ربنا ولک الحمد، ربنا ولک الحمد، فإنه من وافق قوله قول الملائکۃ غفر له ما تقدم من ذنبہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، جدو امام سمیع اللہ ہولی من حمیدہ کہندا ہے، او دے جواب اندر مقتدی جیڑا ہے، اللہم ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، اے دعا پڑھدا ہے، اے دعا پڑھدا ہے، اور جس بندے دی یہ دعا فرشتیاں دی دعا دے نال مل گئی، غفر لہ ما تقدم من ذنبہ۔ آمینہ دلال نے فرمایا اللہ پاک اس بندے دے سابقہ گناہ معاف کر دین گے۔ یہ دوویں عمل، ایک بندہ جیڑا سورۃ فاتحہ تو بعد آمین پڑھدا ہے، سورۃ فاتحہ تو بعد آمین کہندا ہے، جدی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی، اللہ پاک او دے گناہ بھی معاف کر دے گا، اور جدی سمیع اللہ لمن حمیدہ اللہ دے جواب اندر جیڑا بندہ ربنا ولک الحمد پڑھے گا، ایدا اے پڑھنا فرشتیاں دے نال مل گیا، اللہ پاک اس بندے دے گناہ بھی معاف کر دے گا، اور اے عمل کرن دی اس بندے نو توفیق ملے گی جیڑا جماعت دے نال نماز پڑھے گا۔ اور میں اللہ رب العزت دا شکر ادا کرنا وا، اللہ پاک نے دوویں سنتا میرے مسلک نو عطا فرمائیاں ہیں۔ اہل حدیث دے اندروں کوئی بندہ اس عمل تو انکار نہیں کر سکدا۔ کائنات دے لوگو آؤ 8ویں نمبر تے 6ویں نمبر تے میں مسئلہ بیان کرنا چاہنا۔ 6واں عمل جدی وجہ تو اللہ پاک بندیاں دے گناہ معاف کر دیندے نے، جیڑا بندہ رحم دل ہے، رحم دل انسان ہے، لوگاں دے اندر خوشیاں تقسیم کرنے والا ہے، لوگاں دیاں پریشانیاں دور کرنے والا ہے، اوکھے سوکھے ویلے لوکاں دے کم آن والا ہے، اللہ دی مخلوق دے نال پیار کرنے والا بندہ، رحم دل انسان، اللہ پاک اس بندے دے گناہ معاف کر دین گے۔ یار صرف نمازاں پڑھن نال معافی نہیں جے ملنی، تسبیحاں
پھیرن نال معافی نہیں ملنی، روزے رکھن نال معافی نہیں ملنی، اے مخلوق خدا دے نال پیار کریاں معافیاں ملدیاں نے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا پرانے وقتاں دے اندر، پہلے وقتاں دے اندر ایک بندہ تنگ دستاں دے نال پیار کریا کردا، لوگاں نو قرضے دیا کردا سی، اور جڑا بندہ مقروض ہے اگر وعدے دے مطابق ادا نہیں سی کر سکدا، تنگ دست ہو جاندا سی، او بندہ کہندا میں اس بندے نو مہلت دے دینا سا، اگر مہلت دے باوجود بھی او بندہ میرا قرض ادا نہیں سی کر سکدا، میں اور زیادہ انہوں آسانیاں کر دینا سا۔ اے بندہ اللہ دے دربار دے اندر کھڑا ہے، سوال جواب ہو رہے نے، فرشتے کہندے نے او بندیا تیرے کول جنت جان واسطے شے کوئی نہیں، نیکیاں کوئی نہیں۔ اے بندہ کہندا جی میں کوئی نیکیاں دے انبار تے نہیں لے کے آیا، میں کوئی بہت زیادہ نیکیاں تے نہیں کیتیاں، لیکن ایک عمل میرا موجود ہے، ایک عمل میں کر کے آیا۔ فرشتے آندے نے او عمل دس، آندا جی میں لوگاں دے نال جڑا نہ نرمی والا معاملہ کردا رہا وا، لوگ میرے کولوں قرض لے جاندے، اگر کوئی ادا کر سکدا تے ٹھیک ہے، اگر وہ وعدے دے مطابق ادا کر دیندا ٹھیک ہے، اگر نسی ادا کردا میں انہوں مہلت دے دیندا رہا وا، اگر وہ دے باوجود ادا نہیں سی کردا میں اپنا قرض انہوں معاف کر دیندا رہا وا، وہ دے تے رحم کردا رہا وا۔ اللہ کہن گے میرے بندیا دنیا تے تو میرے بندیاں تے رحم کردا رہا ہے، اور جا بندیا میں رب تینوں معاف کر دینا وا، میں رب اج تیرے تے رحم کر کے تیرے گناہاں نوں معاف کر کے تینوں اپنی جنت دا مہمان بنا لینا وا۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح ہی میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگوں اس طرح ایک بندہ سفر کردا پیا ہے، اور سفر کردیاں اس بندے نے ایک ٹہنی ویکھ لئی ہے جڑی سڑک دے اوتے آئی ہے، جدی وجہ تو لوگاں نوں تکلیف ہوندی ہے، اس ٹہنی دی وجہ تو لوگ پریشان ہوندے نے۔ اس بندے نے سوچیا کہ اس ٹہنی دی وجہ تو لوگ پریشان ہون گے، اس بندے نے ٹہنی جڑی درخت دی ٹہنی کٹ دتی ہے، درخت دی شاخ کٹ دتی ہے، کس وجہ تو کہ لوگ دی وجہ تو پریشان نہ ہون، اے ٹہنی لوگاں نوں تکلیف دیندی سی، اور او دا اے عمل اللہ پاک نوں اینا پسند آیا اس بندے دا اے عمل، اللہ پاک نے اس عمل دی وجہ تو بندے دے گناہاں نوں معاف کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے محبوب پیغمبر نے فرمایا پہلے وقتاں دے اندر ایک بندہ اینوں بہت زیادہ پیاس لگی ہے، انہیں پانی پین واسطے کنویں دے اندر چلا جاندا ہے، جدوں کنویں تو باہر نکلیا ویکھدا کہ ایک کتے دا بچہ اینوں بہت زیادہ پیاس لگی ہے، اور پیاس دی وجہ تو ایک گلی مٹی نوں چٹدا پیا ہے۔ اس بندے دے دل دے اندر گل آئی ہے اس کتے نوں پانی پلانا ہے، اے بندہ کھوہ دے اندر اترے آئے اور پانی لیان واسطے چیز کوئی نہیں، اس بندے نے اپنا موزہ اتارے آئے، او دے اندر پانی پڑیا، پانی پر کے تے باہر لیا کے کتے نوں پلایا ہے۔ رب نو دا عمل اتنا پسند آیا، اللہ پاک نے اسے دے عمل دی وجہ تو دے گناہاں نوں معاف کر دیتا ہے۔ یارو تے جانور سی جدے نال انسان نے رحم کیتا ہے، جنوں پانی پلایا ہے، اج اسی انسان دے کیوں نہیں رحم کر دے، اج اسی انسان دا دکھ درد کیوں نہیں سمجھ دے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ 7ویں نمبر تے میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ ذکر کرن والیاں دی مجلس دے اندر بیٹھ جاندا ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے اللہ رب العزت دے کچھ فرشتے اس طرح زمین دے اتے گلیاں دے اندر چکر لگاندے نے اور ذکر کرن والیاں دی مجلس نو تلاش کردے نے، جڑے بندے اللہ رب العزت دا ذکر کردے نے فرشتے ایسیاں مجلساں تلاش کردے نے، کائنات دے لوگوں فرشتیاں نو لبدیاں اے مجلس لب جاندی ہے ذکر دی، فرشتے ایک دوسرے نو آواز دیندے نے اوے آ جاؤ جس مقصد واسطے دنیا تے آئے سو او مطلب مل گیا ہے۔ اے فرشتے ذکر کرن والیاں دی مجلس
دے اندر آ جاندے نے اور انہاں دے اوتے اپنے پراں نوں بچھا لیندے نے اس طرح پر بچھا کے آسمان دی طرف چلے جاندے نے آسمان نے دنیا تے چلے جاندے نے اللہ پاک میرے اللہ پاک اپنے فرشتیاں نوں پوچھدے نے اے میرے فرشتیوں کتوں آئے ہو فرشتیاں دے اللہ سونیا اسی دنیا تو آئے ہاں اللہ رب العزت جانتے ہویا بھی انہاں نوں پوچھدے نے دنیا تے کی لین گئے سو فرشتیاں دے اللہ سونیا اسی تیرے بندیاں دیاں ذکر کرن والیاں مجلساں تلاش کرن گئے ساں اللہ اکبر کبیرہ اللہ پوچھ دینے میرے فرشتے ہو کیا میرے بندے کس چیز دا میں کی کر دے پئے سن فرشتے اللہ سونے تیرے بندے تیرا ذکر کر دے پئے سن تیری حمداں ثناواں بیان کر دے پئے سن اللہ پوچھ دینے میرے فرشتے ہو کیا میرے بندیاں نے مینوں ویکھے آئے فرشتے اللہ سونے تینوں ویکھے آتے کوئی نہیں اللہ کہندے نے اگر میرے بندے مینوں ویکھ لیندے پھر انہاں دی کیفیت تے حالت کس طرح دی ہوندی فرشتیاں دے اللہ سونیا اگر تیرے بندے تینوں ویکھ لیندے پھر کثرت دے نال تیرا ذکر کر دے کثرت دے نال تیری حمداں ثناواں بیان کر دے اللہ پوچھ دینے میرے فرشتے ہو کیا میرے بندے میرے کولوں سوال کس چیز دا کر دے سن فرشتیاں دے اللہ تیرے کول تیری جنت دا سوال کر دے سن اللہ پوچھ دینے میرے فرشتے ہو کیا میرے بندیاں نے جنت ویکھی ہے فرمایا اللہ سونے تیری جنت نہیں ویکھی فرمایا اگر جنت نو ویکھ لیندے پھر انہاں دی کیفیت تے حالت کس طرح دی ہوندی فرشتے آندے نے اللہ اگر تیری جنت نو ویکھ لیندے پھر اور زیادہ تیرے کول تیری جنت دا سوال کر دے اللہ پوچھدے نے میرے فرشتے ہو میرے بندے میرے کولوں پناہ کس چیز تو مانگ دے سن فرشتے آندے اللہ تیرے بندے تیری جہنم تو تیری پناہ مانگ دے سن اللہ پوچھدے نے میرے فرشتے ہو کیا میرے بندے نے جہنم نو ویکھیا ہے فرشتے آندے اللہ تیری جہنم ویکھی تے کوئی نہیں اللہ فرماندے فرشتے ہو اگر میرے بندے جہنم نو ویکھ لیندے تے پھر انہاں دی حالت تے کیفیت کس طرح دی ہوندی تے فرشتے آندے اللہ اگر تیرے بندے تیری جہنم نو ویکھ لیندے تیری جہنم نو ویکھ لیندے تیری جہنم نو ویکھ لیندے پھر اور زیادہ تیرے کولو جہنم تو پناہ مانگ دے تے اللہ فرماندے میرے فرشتے ہو گواہ ہو جاؤ جس چیز دا سوال کر دے سن میں اپنے بندیاں نو عطا کر دیتی ہے اور جس چیز تو پناہ مانگ دے سن میں ادو تو انہاں نو پناہ دے دیتی ہے اللہ اکبر کبیرہ فرشتیاں دے اللہ سونیا انہاں دے اندر ایک بندہ ہے او تے ذکر کرن واسطے نہیں سی آیا او دا ارادہ ہی ذکر کرن دا کوئی نہیں سی بس ایویں ننگدا ٹپدا اس مجلس دے اندر بیٹھ گیا ہے اللہ دے میرے فرشتو گواہ بن جاؤ میرے فرشتو گواہ بن جاؤ نہ اس بندے دے بھی گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے نے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگو جتھے شراب تے کباب دیاں محفلاں سجاندے ہو یار کدی اللہ دے ذکر دیاں محفلاں بھی سجایا کرو اللہ دے ذکر دیاں مجلساں وچ آن کے بیاہ کرو بہت بڑا اجر ہے رب اس بندے دے گناہ معاف کر دے گا آؤ میں 8واں نمبر بیان کراں اور آخری بیان کراں جیڑا بندہ تکلیفاں تے ازمائشاں تے صبر کردا ہے یار دنیا تے ویکھ دے ہو ہر بندے تے پریشانی تے تکلیف آندی ہے ہر بندہ ازمائش دے اندر مبتلا ہوندا ہے ایک بندہ نمازی پرہیزی ہے اور حلال تے حرام دے درمیان تمیز بھی رکھدا ہے فحاشی تے ظلم تو دور رہندا ہے اس بندے دے بھی پریشانی تے مصیبت آندی ہے جیڑا بندہ پریشانی دے وقت ازمائش دے وقت صبر کرے گا اللہ پاک اس بندے دے گناہاں نو معاف کر دین گے اللہ فرماندے الا الذین صبروا وعملوا الصالحات اولئک لهم مغفرۃ واجر کبیر اللہ فرماندے نے وہ لوگ جنہاں نے صبر کیتا نیک عمل کیتے اللہ پاک انہاں بندیاں نو بہت بڑا اجر عطا کرے گا اللہ پاک انہاں بندیاں دے گناہ معاف کر دے گا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مومن بندہ مومن عورت ہر وقت کسی نہ کسی ازمائش دے اندر مبتلا ہوندے نے
ہے، کدی بندہ خود بیمار ہو جاندا ہے، کدی بندے نو اولاد دا صدمہ پہنچ جاندا ہے، کدی بندے نو مالی تے جانی نقصان دا سامنا کرنا پیندا ہے۔ جیڑا بندہ ایتھے صبر کرے گا رب اس بندے دے گناہاں نو معاف کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندے نو کوئی تکلیف تے آزمائش نہیں پہنچدی، اگر بندہ بیمار ہو جائے یا تکلیف پہنچ جائے اللہ پاک اس بیماری دی وجہ تو اس تکلیف دی وجہ تو بندے دے گناہاں نو معاف کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو، وہ گناہ ہو جانا بڑی گل نہیں، ہر انسان خطا دا پتلا ہے۔ نبی پاک نے فرمایا کل بنی آدم خطاؤن، ہر بنی آدم خطا دا پتلا ہے۔ گناہ ہو جائے رب کو معافیاں مانگ لیا کرو، گناہ ہو جائے رب دے سامنے آن کے تے رو لیا کرو نا، رب صغیرہ گناہ معاف کرے گا۔ اگر انسان کو کبیرہ گناہ ہو جائے ثم ان ربک للذین عملوا السوء بجہالۃ ثم تاب من بعدہ واصلح۔ عامل نبی اللہ رب العزت نے فرمایا او بندے جنہاں نے برے عمل کیتے، کبیرہ گناہ کر لے، جہالت دی وجہ تو گناہ کر بیٹھے نے، پھر اپنے عمل دی اصلاح کر لئیے، اللہ رب العزت دی معافی مانگ لئیے، اللہ دے سامنے رو لے آئے، اللہ کو اس گناہ تے توبہ کر لئیے، رب فرماندے نے میں اس بندے دے گناہاں نو معاف کر دینا وا۔ کائنات دے لوگو، معافی اس بندے واسطے آ جیڑا گناہ کردا ہے پھر گناہ تے پشیمان ہوندا ہے، گناہ تے آنسو بہاندا ہے، اس گناہ نو چھوڑ دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور رب کیسا مہربان ہے، رب کیسا مہربان ہے، اس رب نے کدی اے نہیں تانوں آکھیا او میرے بندیا گناہ تے دنے کیتا صحیح معافی رات نو کیوں مانگنا پیا ہے، گناہ رات نو کیتا صحیح معافی دنے کیوں مانگنا پیا ہے۔ رب نے تیری موت تک جیڑا توبہ دا دروازہ کھول دیتا ہے، وہ گناہ دن ہو جائے رات نو ہو جائے کسے ٹائم بھی اپنے گھر دے اندر ہے پھر بھی مسلح ڈا کے رب نو پکاریا کر، رب نال گلاں کریا کر، اگر مسجد دے اندر ہے کتے نکرے لگ کے رب نال گلاں کریا کر، اللہ سونے میرے کولوں گناہ ہو گیا ہے، رب نو گناہ دسیا کر، اللہ میں بھی گناہ کر کے آیا، اللہ بھی گناہ ہو گیا ہے، اللہ بھی گناہ کر کے آیا وا، ربا سونے میں بے بس ہاں، اللہ میں تیرا کمزور جہا بندہ، اللہ تیرے عذاباں نو نہیں چل سکدا، ربا اپنی رحمت دے نال میرے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اوے رب نال گلاں کریا کرو نا، اور کدی آکھیا کرو رب دے سامنے التجاواں کریا کرو، میرے کول عیباں دے انبار اللہ، میرے کول گناہ دے انبار اللہ، تیری صفت غفار ستار اللہ، میرے کول بدیاں دے لکھاں خزانے، میرے کول بدیاں دے لکھاں خزانے، ربا تیرے کول بخشش دے لکھاں بہانے، یار رب تے آندا ہے او کیڑا ویلا ہوئے میرا بندہ آن کے میرے کولو اپنے گناہاں دی معافی مانگ لے وے، رب نے فرمایا میرا تقوی اختیار کرو میں معاف کر دیاں گا، آمینہ دے لال دی اطاعت کرو میں معاف کر دیاں گا، اللہ دی راہ دے اندر خرچ کرو میں معاف کر دیاں گا، میرے کول بدیاں دے لکھاں خزانے، ربا تیرے کول بخشش دے لکھاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے، میرے جیا آسی کیوں بے
تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے میرے جیا آسی کیوں بے آس ہووے تیری بارگاہ باجوں کدرے نہ ٹوئی تیری بارگاہ باجوں کدرے نہ ٹوئی تیرے علاوہ اور چارہ نہ کوئی گناہگار عاجز بے کس بیچارہ گناہگار بے عاجز بے کس بیچارہ مگر تیری رحمت دا مولا زہرا ہے ایمان میرا تو حاجت روا ہے ایمان میرا تو حاجت روا ہے نہ تیرے سوا کوئی مشکل کشا ہے پھر غیراں اگے اور پھر غیراں اگے کیوں دامن پھیلاواں کیوں مشرک بنا کیوں جہنم نو جاواں میں ہر ویل تیرے دوارے تو منگا تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا ہر جاتے ہر ویلے میری یہ صدا ہے میں بندہ ہاں تیرا تو میرا الہ ہے کری خاتمہ خیر اے ہو دعا ہے اے ہو آرزو ہے اے ہو التجا ہے قبر دے عذابوں قبر دے عذابوں کر دیں آسانی تیری مہربانی تیری مہربانی محشر نو ایک ویلا او وی آوے ساکی کوثر بر بر پلاوے میں دن رات سونیا اے ہو کراں دواواں میں دن رات سونیا اے ہو کراں دعاواں قیامت نو ہسدا میں جنت نو جاواں اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر فرمایا ان الحسنات یذہبن السیئات بے شک جڑے نیکیاں نے انسان دے گناہاں نو مٹا دیندیاں نے لیکن جڑا بندہ کبیرہ گناہ کردا ہے کبیرہ گناہ یہ توبہ دے نال معاف ہوندا ہے اور ایک دفعہ کبیرہ گناہ کردا ہے لیکن بندہ دل دے اندر یہ خیال رکھدا ہے کہ میں گناہ کر لینا پھر رب کولوں معافی مانگ لواں گا اس تے بندے دی توبہ قبول نہیں جنی دیر تک گناہ نو چھڈے گا نہیں اس گناہ تو باز نہیں آئے گا اور پکی توبہ نہیں کرے گا اس بندے نو معافی نہیں مل سکتی اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو اپنی بارگاہ دے اندر پکی اور سچی توبہ کرن دی توفیق عطا فرمائے اور جو کچھ سنے سنایا اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا